السلام علیکم، امید کرنا تسی سارے ٹھیک ٹھاک ہووو تے اپنا نواں تے ودھیا جیہا ولاگ شروع کرنے آں۔ صبح صبح the time جے تے ڈیرے آ گئے آں۔ ٹائم جیہڑا 9 ہو چلے نیں تے چیک کرو مجھاں۔ تے آ ساریاں نالوں وڈی خوشخبری اے، ادھر چیک کرو۔ اج دھند کوئی نہیں جے پئی، اج کڑک دھپ اے، تد وا تے کوٹ شوٹ کوئی نہیں پایا۔ چس اے، اج چس والا موسم اے۔ تے اج کٹیاں شٹیاں وی ویکھو نا، چس نال دھپ سیک رہیاں نیں۔ ہوئی اے مجھاں نوں پانی ڈاہنا، شہاب صاحب پانی پئے ڈاہندے نیں تے اسی وی آ گئے آں۔ ہن شہاب صاحب جیہڑا نا ایہناں نوں ڈاہ دیندے نیں کٹیاں نوں، تے اسی فیر مجھاں نوں ڈاہنے آں۔ چلو اک نوں تے ڈاہ لین نا، میں آکھیا چلو اسی ولاگ سٹارٹ کرنے آں۔ تے باقی اج موسم چس والا اے، اج لیاؤنے نیں پٹھے وی، تے اج جیہڑا نا سکون نال پٹھے لیاواں گے۔ پرالی اج کوئی نہیں لیاؤنی، اگے وی کجھ ہے، کجھ پٹھا چک لیاواں گے تے کم چلا لاں گے۔ تے باقی ہن ڈاہنے آں پانی تے فٹافٹ کم کرنے آں تے فیر پٹھے لین چلنے آں۔ اوہ بیٹھے نا، گھوڑی نہیں چھڑکنا، مینوں پتہ ای۔ تد ای آکھیا نا توں اوہناں نوں ڈاہ لیا، اوہ کم سوکھے ای۔ چل ٹھیک اے، اج دھپ چڑھی اے، سکون نال میں ڈاہ لینا، توں پیا ہتھ بھر۔ لو جی، اوہ آہندے نیں توں دابڑے والیاں نوں ڈاہ، میں مجھاں نوں ڈاہ لینا۔ یا فیر نا ادھر آ تے مائی۔ نہیں، میں ڈاہ لینا۔ ایہہ دوجیاں پینا کوئی نہیں ہونا، مینوں پتہ، میں گھوڑی نوں ڈاہ کے تے ویلی اکٹھا کرنا، اچاں اٹھن دے تے فیر توں چیک کر لیں۔ ہاں، ویکھیا ہن آپوں سوکھا کم لگا نا، فیر اتھے ٹر گیا۔ میں ڈھلا نہیں، میں جڈا کو تیز آں، تہانوں نہیں پتہ۔ کیوں جی؟ ہن فٹافٹ مجھاں نوں پانی ڈاہنے آں، مجھاں نوں پھڑ کے کھلونا پیندا اے جھٹ۔ تے اوہناں نوں فٹافٹ چک کے دابڑا اگے اگے کریے، آپاں اوہناں پی وی ہونا تے 5 منٹاں چ کم مک جانا۔ ایہناں نوں گھنٹہ لگنا اے، اوہناں نوں 10 منٹ لگنے بس۔ اینا فرق جے۔ کرو حویلی والے وی باہر آ کے دھپ شپ سیک رہے نیں، کیمرہ نہیں صاف ہو رہیا۔ اوہ چیک کرو، حویلی والے وی باہر آ کے دھپ سیکدے جے۔ تے چیک کرو، اپنا سٹالا وی اج نظر پیا آوندا اے کجھ۔ تے جیہڑا نا اگاں پٹھے نیں ادھروں لیاؤنے نیں، ادھروں مکن دے، فیر ایہہ لا سٹالا وڈھ لاں کراندے نیڑیوں۔ ہاں بھئی، پانی شانی ساریاں نوں ڈاہ رہیا جے۔ تے اج موسم چیک کرو تے فل آسمان صاف ستھرا، اک بدل وی نہیں۔ تے ادھر چیک کرو، موسم صاف، پورا پنڈ اج نظر پیا آوندا اے۔ اگے دھند دی وجہ توں ککھ نہیں نظر آوندا۔ تے ہن جیہڑا نا پانی شانی سارا ڈاہ رہیا اے تے شہاب صاحب حویلی پئے صاف کردے نیں جاواں نوں ڈاہ کے پانی، کیونکہ کٹیاں شٹیاں نوں پہلاں پانی پی لیندیاں نیں نا، مجھاں نوں ٹائم لگدا اے۔ اوہ ڈاہ کے حویلی چ وڑ گئے نیں کرن، اسی وی ہن نال گوہا سٹانا اے، گوہا شوہا سٹا کے تے فیر چلنا وے پٹھیاں والے پٹھے لین۔ تے ابو ہوری آندے نیں تے فیر چلنے آں پٹھے لین۔ پہلاں ہن ایہہ جیہڑا ڈیرے والا سارا کم اے، ایہہ مکا لئیے۔ ہاں بھئی، حویلی شیلی وی صاف کر چھڈی جے تے سارا کم ہو گیا جے۔ ہن چلنے آں پٹھیاں والے، شہاب صاحب آندے نیں داتریاں لے کے، تے ہن چلنے آں پٹھیاں والے۔ تے ابو ہوری کوئی نہیں آئے جے، تے جے اوہ آون دے تے پچھوں ریڑھی لے کے آ جان تے اسی چلاں چل کے پٹھے شٹھے وڈھنے آں، جنے وڈھ کتے اونی کو سپیڈ تے۔ ٹائم وی 10 ہو گئے ہونے نیں، تے 10 ہو گئے نیں تے فیر ہن جا کے تے 12 وجے نوں اساں واپس آؤنا اے۔ 12 وجے نوں آ کے پٹھے کترنے نیں 1 وجے تک۔ فیر جیہڑا نا کوئی 1.5 گھنٹہ ریسٹ اے، مطلب کہ فیر 1.5 گھنٹہ ویہلے آں کجھ۔ فیر ویکھاں دے ویہلے ٹائم چ کیہڑا کم کرنے آں تے کیہڑا نہیں۔ ہاں بھائی، پٹھیاں چپڑ آئے جے تے ادھر چیک کرو، اپنا جودرا ہاں بیجیا سی تے واہ واہ ای ہو گیا۔ تے ہن ایہہ جے اپنے پٹھے سٹالا چیک کرو، ایتھوں پچھوں وڈھ لینے آں، فیر وڈے پئے ہوندے نیں۔ ہن اوہ والا کیارا وی اج مک جانا، اوہ تھوڑی جیہی چاڑی رہ گئی اے تے نال اگلے کیارے نوں ہتھ لا دینا۔ ہن فٹافٹ پٹھے وڈھنے آں، راہ چ طیب ہوری وی ٹکرے نیں، ڈیرے اپڑ آئے نیں تے اوہ وی ہن جیہڑا پچھے پچھے ریڑھی لے کے آ جاندے نیں۔ اوہناں دے ہوندیاں نوں اسی جیہڑیاں پنج چھ ڈیہاڑیاں وڈھی گئیاں، اوہ وڈھنے آں۔ بھائی، پٹھے وڈھن لگے ہاں جی، تے ادھر ایہہ چیک کرو چوہے دے کم۔ کنیاں کھڈاں، اک ایہہ کھڈ جے، ایہہ ایتھے تھلے وچ ایہہ جے کھڈ، اک ایہہ کھڈ جے، اک ایہہ کھڈ جے، اک ادھر وی ماڑی جیہی کوشش ہوئی ہے وے، تے اینیاں کھڈاں چوہے نے ماریاں نیں وچ ساڈی زمین دے۔ ہن ایہہ لئی چیڑی فٹافٹ لاہنے آں تے ایہدے نال اوہدی کجھ وڈھ کے تے فٹافٹ اک ریڑا وڈھنا اے، اوہ وڈھنے آں۔ لو بھائی، طیب ہوری وی پٹھیاں چ آ گئے نیں۔ طیب دے آؤندیاں نوں اساں اینے وڈھے نیں۔ نہیں جی، ترے ڈھیریاں شہاب صاحب وڈھیاں نیں تے ترے میں، تے طیب نے آ کے کنیاں کو وڈھیاں؟ طیب آ کے چار کو وڈھ ہڑیاں نیں، ہے نا؟ ہاں۔ ویکھیا، مساں میرے نال رلے ہو۔ میں وی چوتھی نوں لگ گئے آں۔ کنیاں ڈھیریاں وڈھنیاں؟ 50 کو؟ دو دناں دے کھڑنے نے کے آ رہے۔ چلو۔ ہاں بھئی، پٹھیاں والا ریڑھا وی آ گیا تے شیری وی نال آ گیا۔ ہیں؟ اج دھپ چڑھی اے تے اج چیتا ایہہ آنے دا۔ ہن تے دھپ ای، کوٹ تے لا ہڑ۔ ایہہ پٹھیاں دا ریڑھا ودھ لیا جے تے ایہہ ترے والا کیارا وی مکا کے تے اگلے نوں ہتھ لا دتا اے۔ تے کوئی ترے چار ڈھیریاں ہور وڈھنیاں نیں، اوہ وڈھ کے تے فیر چلنے آں ڈیرے ول۔ ہاں بھئی، پٹھیاں والا ریڑھا لے کے ٹر پئے جے، پٹھے شٹھے تے لد لئے نیں تے ہن چلنے آں ڈیرے ول۔ تے چل کے تے جیہڑا نا اک واری کترنی اے پرالی نال تے دوجے جیہڑے نا پٹھا لیا کے کم چلانے تے کل جیہڑا نا فیر پرالی لین آواں گے۔ ہاں بھئی، جیہڑا نا ڈیرے اپڑ آئے جے اسی تے سکوٹر تے آئے آں تے گھوڑی نوں بنھنے آں اج باہر، کیونکہ اج نکلی گئی دھپ۔ اساں آکھیا چلو شامیوں باہر کڈھیے، جھٹ دھپ شپ سیک لے۔ تے ایتھے اگے پچھلی واری اساں لایا سی کلا، تے اوہ کیہڑے پانی اک واری چڑھیا سی، جیہڑے پہلاں ولاگ ویکھدے نیں اوہناں نوں تے پتہ سی ایتھے ساڈا پانی پہلاں ٹٹ گیا، کلا نہیں پیا لگدا۔ کوئی نہیں، تے ہن لانا ایتھے کھتی چ کلا تے ایتھے گھوڑی بنھنی۔ ہاں بھئی، کلا لبھ گیا جے۔ ہن ایہہ اوہ کھتی چ ٹھوکنے آں، جے بچیا رہیا، جے ٹھوکدیاں ٹٹ گیا تے فیر ہور لبھنی آ۔ ادھا تے گھاہ اے نا۔ تھوڑی آ میرے کول۔ چلو ٹھیک۔ کم آخرکار مساں ہی ہویا۔ لو بھئی، کلا ٹھوک لیا جے، مساں ہی ٹھکیا۔ کتے ٹھک تے صحیح گیا، بڑل نہیں وی صحیح ٹھکیا۔ ذرا نہیں صحیح ٹھکیا، ہلدا تھوڑا تھوڑا۔ چادر اتوں سٹنی جے ہن۔ اتلیاں تھلڑی نوں کڈھ ہاں پہلاں۔ ہیں؟ ساڈا ایل پہاڑی۔ چل کڈھ اینوں۔ ڈانگ۔ ایدے نال ہی ڈک لئی سی نا۔ ایتھے جے رکھ توں۔ چل۔ اوہ دوجی وال۔ تھلڑی۔ تھلڑی۔ ہاں بھائی، گھوڑی باہر کڈھ لئی جے، مجنوں اندر ہی اے۔ تے گھوڑی نوں اوہ اوتھے بنھن لگے آں کلے تے۔ لو جی، گھوڑی چس لے جھٹ۔ بہتا لما۔ زیادہ توں زیادہ کتھے جائے گی؟ ہاں بھائی، مجنوں دا دل جے باہر جانے تے، پر مجنوں نوں ہجے نہیں کڈھنا، مجنوں نوں جھٹ ٹھہر کے کڈھاں گے۔ تے گھوڑی چیک کرو، گھاہ پئی کھاندی اے باہر۔ جھٹ کو میں آکھیا چلو باہر پھر ٹر لے، اینوں کھنکنا شنکنا مارنے آں باہر کڈھ کے، گھوڑی نوں وی ماراں گے۔ ہن جیہڑا گھوڑی نوں بنھ چھڈیا تے پٹھیاں والا ریڑھا وی احمد صاحب لے آئے نیں تے ہن جیہڑا نا فٹافٹ پٹھے نالوں نال کترانے آں تے فٹافٹ کم کرنے آں۔ ہاں بھائی، گھوڑی نوں تے باہر بنھیا اے تے چیک کرو، جیہڑا میں نواں کل تہانوں پیا وکھاندا ہاں کڑیالا میں آپوں بنایا اے۔ اوہ اج پایا وے، رسیاں پرانیاں ہی ہن، تد واسطے ایڈا سوہنا نہیں پیا لگدا۔ نویاں رسیاں لا کے بناؤ نا، فیر چوکھا سوہنا لگدا اے۔ چیک کرو، سوہنا لگدا کہ نہیں وچھیرا؟ ایہہ کھنکنا شنکنا کوئی نہیں ماریا، اینوں کھنکنا شنکنا مارنے آں، فیر اینوں پورا تیار کر کے فیر تہانوں وکھانے آں کیسا لگدا اے۔ لو بھائی، گھوڑی دا کلا ٹٹ گیا ہا جے، تے اساں ہن آکھیا چلو کھلی چھڈ چھڈنے آں، کیونکہ جیہڑا نا کلا ٹٹ گیا سی تے اوہ کلا جے نال وجا رہندا نا تے گھوڑی بھج پیندی تے اوہدیاں لتاں تے وجنا سی، ہور کلا کوئی نہیں سی۔ اساں آکھیا کیہڑا نسنا سو، تے اساں فیر آکھیا چلو کھلی پئی رہوے۔ تے مجنوں نوں ایہہ کھنکنا شنکنا پئے مارنے آں، اینوں کھنکنا شنکنا مارنے آں فٹافٹ، فیر تیار تیور کر کے فیر تہانوں وکھانے آں۔ مجنوں نوں کھنکنا شنکنا کوئی نہیں ماریا۔ ایہہ چیک کرو، ایتھے ایہناں دے کھوبا بنیا اے۔ ایہدے واسطے کل فون کیتا سی مٹی واسطے، تے مٹی کل کوئی نہیں سی آئی، اج آؤنی سی۔ تے ہن ٹریکٹر آ گیا مٹی والا، اوہ ہن ایتھے کیہڑے لوانے آں مٹی۔ ہاں بھئی، مٹی آ گئی جی اپنی۔ تے جیہڑا نا گھوڑی ٹریکٹر دی وجہ، ٹریکٹر آیا نا تے گھوڑی ڈر کے اراں آ گئی سی۔ ایتھوں نا گھاہ چھڈ کے تے پہلاں ایتھے آئی اے، فیر شٹالے دے وچوں دی کھب کے آئی اے۔ چیک کرو، فیر اساں اندر واڑ ہڑی اے۔ باہر نکلے سی تے خوش ہوئے سی، مچھری سی پوری۔ بہرحال جیہڑا نا میں ریس لا سی کھنکنا شنکنا مارن دے۔ بہرحال چلو کل تک یا کن لے آواں دے تے یا کلا نواں لے آواں دے۔ کم پورا جو کر کے فیر باہر بنھاں دے۔ اج تے کلا ہی ٹٹ گیا۔ تے مجنوں وی کھنکنا پئے ماردے ہاں تے مٹی آ گئی سی ٹرالی، تے فیر اوہ نال لوان لگ گیا، ویڈیو شیڈیو اوہدی بنائی اے بس۔ تے ہن انج کرنے آں فیر، جیہڑا نا مٹی اوہ والا جیہڑا کھوبا اے نا، اوہ کڈھنے آں باہر۔ تے اوتھے پاواں دے نویں مٹی تے کجھ اوہدی دے نال اتر نال جیہڑا نا تھاں نیواں، مٹی کجھ اتر ساتھ آپے پاندے جے۔ تے ہن جیہڑا نا طیب ہوری واہی مارن لگے نیں تے نالوں نال پٹھے وی کترانے آں تے فٹافٹ کم مکانے آں۔ ویکھو جی مٹی آئی اے تے ایتھے تھاں نیواں ہو چلا سی، ایتھے پائی جے مٹی۔ تے ایہہ رہ گئی اے کجھ، ایہہ ادھی کو تے پا ہڑنی اے گھوڑی والے کمرے چ، اوتھے اندر۔ تے گھوڑی واسطے کلے وی لیاؤنے نیں اج کل دے دن چ، کیونکہ جیہڑا نا گھوڑی نوں ہن باہر بنھنا کرنا، دھپ شپ چڑھن لگ گئی اے۔ طیب ہوری واہی مارن لگ گئے جے، تے ہن واہی وج جاندی اے تے فٹافٹ نال فیر پٹھے وی کترانے آں نالوں نال مٹی۔ لو بھائی، پٹھے کتر لئے جے، تے ہن جیہڑا نا اندر جیہڑا کوئی ترک ترک پئے نا چکڑ چکڑ، ایہہ کڈھنا تے اگے بانس لا لیا۔ لو بھائی، اگے بانس لا لیا تے گھوڑی نوں پٹھے پا ہڑے نیں تاں کہ اتر ہی رہوے، اراں نہ آوے۔ ہن ایہہ ترک نوں کڈھنا ایہدے نال، پھوڑے نال، پھوڑے نال کڈھ کے ریڑھی چ پا کے تے جیہڑا نا روڑی تے سٹنے آں۔ ہن لیاؤنے آں ریڑھی تے لیا کے تے ایہہ سارا کجھ اوہدے وچ پانے۔ لو ہاں بھائی، ایہہ انج کڈھنا جے۔ ایہہ جنا کو تھلیوں جنا چر ڈاڈھا تھاں نہیں نا ہونا، اونا چر اساں لگیاں رہنا۔ کیوں بھائی؟ جے تک تھلیوں صحیح مٹی نہیں نا ہونی، اونا تکر لگیا رہنا۔ فیر ایہدے چ نویں مٹی پا کے پورا کم ٹائٹ کر کے کل ایہناں دے دو کلے لیاؤنے نیں تاکہ ایہناں نوں باہر بنھ لئیے کریے۔ کیوں بھائی سعد؟ ہن ویکھنے آں سعد کس ٹائم تھکدا اے۔ ہن ایہہ لا فٹافٹ مکانے آں، تہانوں جیویں آہ وچوں نکلدا اے، فیر ویہنے آں، وہانے آں کنا کو کھڈا وے۔ ہے ہی وزن ہی بڑا اے۔ ہے تھوڑا جیہا ہی مال اے، وزن بڑا اے۔ توں سٹی جا، میں پائی جانا۔ ٹھیک اے۔ پچھے پچھے ہو جاؤ۔ ہاں بھائی، ایہہ چیک کرو، ایہہ وچوں سارا کڈھ رہیا جے تے کنا ٹویا بن گیا۔ تیرا دل ہونا اے باہر تے۔ تے ہن جیہڑا اے نا، ایتھے پانے آں مٹی، مٹی پا کے پورا کم ٹائٹ کر کے فیر تہانوں وہانے آں۔ کیوں بھائی، مجنوں تہاڈا تھاں ودھیا کرن لگیا، لیٹریاں شیٹریاں مار لیو کرو۔ ایہدا دل اے باہر آؤنے تے، تے باہر تے نہیں نا اسی آؤنا۔ چھیتی پاؤ استاد جی۔ ہو۔ پچھاں کر سو تھوڑا جیہا۔ ہاں بھائی، کوئی ترے کو ٹرالی ریڑھیاں مٹی پائی جے، تے ایہہ ساری اتر وی کوئی پانی اے۔ تے جیہڑا نا ایس سائیڈ اٹاں نال کوئی نہ کوئی 2-3 انچ تھاں اچا رہنا، تاکہ بدل وسے تے رڑھ کے نہ پانی شانی اگاں لنگھ جے۔ اتر ویہنی بنائی اے، اوہ اگاں نکلدی اے کھتی ول۔ تے طیب ہوراں ہن پٹھے کترنا شروع کر چھڑیا۔ نالوں نال اسی مٹی پئے پائی آؤنے آں تے طیب پٹھے پئے کترن لگے ہن۔ اک واری کتر کے تے احمد صاحب باہر ہی اے ساڈے آئے صاف صفائی کردیاں نوں اندروں۔ تے ہن جیہڑا نا اسی نالوں نال مٹی پئے پانے آں تے مجھاں نالوں نال پٹھے کھائی جاندیاں نیں۔ ہن شہاب صاحب پٹھا پائے اے۔ شہاب صاحب دے ریڑھی بھردیاں نوں میں جیہڑا نا شہاب صاحب نوں پٹھا چکا کے جا کے ریڑھی لداں۔ تے فیر کنا ٹھیکہ مکانا جی؟ ترے ٹائم روٹی۔ ہیں؟ ایہہ کیہڑا ٹھیکہ اے؟ ہاں۔ ادھی ادھی تقریباً پے گئی۔ چول کھوا ہڑو فیر۔ ٹائم لنگھ گیا چولاں دا، آپے کل کھاں دے۔ چول آؤن لگے۔ ہیں، کڈھ وی کھڑیا جے فون۔ ہاں جی۔ کیا بات اے، ایہناں نوں پہلے ای پتہ سی ایہناں کی کھانا۔ ہاں۔ بوٹیاں والے کہ سادے؟ ایہہ نئیں مینوں پتہ۔ چلو۔ چول۔ چول آؤن لگے نیں۔ ایہہ ٹھیکہ ہویا ای۔ لو ہاں بھئی، ٹویا تے بھرچ گیا، ایتھے اک ریڑھی ہور پینی اے۔ بڑا لائیے ایہنوں نا سارا صحیح کرنا اے۔ ایس تھاں تے اوہ جنیاں جنیاں اٹاں لگیاں نیں نا، اوہدے برابر کرنا اے۔ اوہدے برابر کر کے فیر اتوں صحیح طرح لتاڑ کے تے جے فیر لتاڑیاں تھوڑی جیہی مٹی ہور پئی تے ہور پا لاں گے۔ کیوں جی؟ لو بھئی، اسیں اوہ لگے جے تے طیب ہوراں اتنا دھاراں کڈھنا ہن شروع کر چھڑیاں جے، پٹھے شٹھے کتر چھڑے نیں۔ پے گئی اے کہ بس ٹویا بھرچنا اوکھا سی۔ لو بھئی، چیک کرو، تھوڑا جیہا تھاں اچا کیتا اے، اٹاں جوڑیاں نیں، ایہناں توں تھوڑا جیہا اچا رکھنا، کیونکہ اتوں جے لتاڑنا نا تھاں، فیر جیہڑا نا ایہنے فیر نیواں ہونا اے۔ تے پاندیاں پوندیاں ٹائم جیہڑا نا کوئی 3:30 ہو گئے جے، تے چول ساڈے ہن اپڑے نیں۔ تے طیب ہوری ایہہ اندر دھاراں پئے کڈھدے جے۔ تے ہن ایہہ کھانے نیں چول۔ بوٹیاں والے نیں، ویکھو ہاں۔ انجے نئیں۔ انجے نئیں ہو سکدے، ایہہ تے مڑ زیادتی ہونی۔ انجے نئیں ہونے۔ بوٹیاں والے نیں، مینوں خوشبو آ گئی اے۔ تے ایہہ بوٹی اے۔ دیکھی۔ بوٹیاں والی نئیں بئی، بوٹیاں والی نئیں۔ اوئے۔ چیک کرو۔ لو بھئی، ہن پہلاں رجھ لئیے، فیر تہانوں ملنے آں۔ تاں کہ صبح دے لگے آں، ہن اساں انج چول مکانے انج۔ طیب ہوراں نوں تے آ لین دیو سرکار۔ بھئی، اسیں چول کھان لگے ہاں جے، تے بانس ٹٹ گیا جے، تے وچھیرا اُرے آ گیا جے۔ چیک کرو۔ او لے۔ ہن بانس باہر کڈھ لئیے، فیر کوئی جگاڑ لا کے چول کھا کے، فیر کوئی جگاڑ لا کے تے کم کرنے آں۔ اوس کوئی لیول ماڑا جیہا کیتا ہا جے تے اوہنے ساڈا خراب کر چھڈیا۔ لو ہاں بھائی، ڈھڈ رج لیا پورا، ڈھڈ رج گیا، پر ایہہ منہ نئیں رجیا۔ ایڈے ودھیا چول ہن، بوٹیاں والے ہن نا تد واسطے۔ تے طیب ہوری ہن ڈاہن لگے جے پانی۔ احمد صاحب آ گئے نیں نا روٹی لے کے، چول لے کے۔ ہن اوہ ڈرمیاں بھر کے ایہناں نوں پانی ڈاہندے نیں۔ تہانوں پتہ اج اسیں مٹی پئے پانے آں اندر۔ اگے ویکھ کے کڈا کوجھا لگدا سی، آہ سارا ٹرک پیا سی۔ ہن جیہڑا نا ساری مٹی پان لگے آں، کر لینے آں پورا۔ اگے بانس لایا سی، وچھیرا اتر نہ جائے۔ اک واری پوری مٹی جیہڑا نا پا کے لتاڑ کے تے فیر کم سیٹ کراں گے۔ بڑا ہن جیہڑا نا اوس ٹائم اوہ ٹٹ گیا نا بانس، ہن جیہڑا نا ہن نواں بانس لا کے تے فیر مٹی پا کے لیول کر کے ہن تہانوں اوس ٹائم ای وکھاں گے جدوں پورا کم سیٹ ہو جائے گا۔ ہاں بھئی، ساری مٹی پا چھڑی جے۔ ایہہ تھوڑا جیہا تھاں نیواں رہ گیا۔ ایہہ تد واسطے چھڈیا ای، ایہناں لیٹریاں شیٹریاں مارنیاں نیں، تھاں پیڈا کوئی نئیں ہونا۔ اک واری ایہناں جیہڑا کوئی کدراں شدراں کد لین دے، فیر جیہڑا نا صحیح کر لاں گے۔ چیک کرو، ہن صحیح ہو گیا، کوئی کھوبا نئیں۔ پہلاں کنج سی تے ہن چیک کرو۔ ہن کھولنے آں ایہناں نوں، بانس لاہنے آں، ویہنے آں کی کردے نیں۔ اوہ تے طیب پورا ای کوئی نئیں پئے آؤندے۔ آیا اج گھوڑا۔ لو بھائی۔ ہن ایڈا ایڈا اچا ہووے تے اتوں ایتھوں دی منہ کڈھے نا۔ آ، کڈھن لگا جی۔ ایہہ اوہ مٹی چیک پیا کردا، صحیح پائی نیں کہ نئیں صحیح پائی۔ گھوڑی نئیں آئی آئی۔ ہاں۔ لو ہاں بھائی، جیہڑا نا ایہہ چادر تہانوں پتہ اتاں کیتی سی، ہن ایہنوں سٹنا وے تھلے تاکہ ایہناں نوں راتیں ٹھنڈ نہ لگے۔ ہاں بھائی، اج تے مٹی نال کم سارا کر چھڑیا، ہور اساں کجھ وی نئیں کیتا۔ صبح بس پٹھے وڈھائے ہن تے فیر آ کے تے فیر مٹی شٹی کڈھدے رہے آں، پہلاں گندی، فیر اتے نویں پائی اے، جیہڑی کہ تہانوں ساریاں نوں پتہ اے۔ تے باقی جیہڑا نا ہن چادر اگے کر چھڑیے تاکہ ایہناں نوں راتی ٹھنڈ نہ لگے۔ تے اج ایہہ رات وی کوئی دھند دا نامو نشان نہیں، کل وی، اج وی کوئی نہیں سی تے میرے خیال نال کل وی کوئی نہیں ہون لگی۔ تے دعا کرو کل نہ ہی ہووے تے چنگا اے۔ تے باقی ہن جے تے کم شم مک گیا جے، اندر پٹھے وی احمد صاحب پا چھڑے نیں تے تھوڑی جیہی تھاں رہن دتی سی، اساں آپوں چھڈ چھڑیا ہن، تاکہ گھوڑی نے لیٹنیاں لوٹنیاں مارنیاں نیں، اے مٹی اے تازی۔ تے اوہ جے وی مٹی ہلدی جل جانی اے، فیر جتھے جتھے کھڈے بنے اوتھے فیر پاندے، ٹھیک اے۔ تے ہن جیہڑا باقی کم مک گیا جے، تے ایہہ سی اپنا اج دا ولاگ۔ تے نال گھوڑی کڈھی سی باہر اساں تے اوتھے بنھی سی، کلا ٹٹ گیا ہا جے، اوہ فیر بھج پئی ہا جے، اک واری شٹالے چ اپنے چ وڑی سی۔ فیر ہن ٹریکٹر دی وجہ توں ڈر کے ڈیرے آ گئی سی۔ اساں پہلاں کھلی چھڈ چھڑی، اساں آکھیا کوئی رولا نہیں۔ اوہ ٹریکٹر دی وجہ توں ڈر کے ڈیرے آ کے کھلو رہی سی۔ فیر اساں آکھیا چلو اندر واڑ چھڑنے، تد واسطے اندر واڑ چھڑی سی۔ تے باقی ایہہ ہی ہوندی کہ اپنی روٹین اے۔ تے اج ذرا نواں وچ کم کر لیا۔ ایہہ سی اپنا اج دا ولاگ، تے ایس ولاگ دا ایتھے کرنے اینڈ، تے تہانوں ملاں گے اگلے ولاگ۔ جے تہانوں ولاگ چنگا لگیا، لائک، سبسکرائب تے شیئر لازمی کریو جناب۔ چاہندے ٹائم تہاڈی مہربانی کر چھڑیو، جیہڑی کوئی غلطی ہوئی کمنٹ چ ضرور دسیو۔ باقی اللہ حافظ۔